جو قصیدے پڑھنے والا بابا رمضان بٹی بیمار ہے، دعا کریں اس کو مولا صحت عظیم عطا فرمائے. جناب اسد عباس دبیر کاموں کی، ان کے بعد خطیب پاکستان جناب سید ریاض حسین رضوی فضائل مصاحب محمد و آل محمد. بسم اللہ جی. دعائے حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کل ولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ. موسم خرابی کی وجہ سے مجلس میں پرابلم آ رہی ہے. موسم خرابی کی وجہ سے مجلس میں پرابلم آ رہی ہے. اللہ دا نبی ثواب ودھیندا گیا. جڑے حاضر بیٹھے ہو بولے ہو یار، پاک نبی تو سوال کر دے گے، اللہ دا نبی ثواب ودھیندے گے. اے حدیث پڑھی، فرمان پڑھیا، میں امام دی بارگاہ جتار جھکا کے آکھیا کیا ہے تہاڈی طرف تے اپنی طرف. لفظ استعمال ہویا ہے موت تے قضا، موت قضا، موت بس تہاڈی توجہ واسطے بھلیا نہیں، موت قضا بس. لطف لائیں نے سر چایو اللہ واسطے توجہ دا طالب. میں آکھیا کیا ہے محمد مصطفیٰ دا فرمان پڑھ کے امام حسین دی بارگاہ جو دس بدلتا ہو گے تہاڈی طرف تے اپنی طرف. آکھیا کیا ہے مولا نو، میں آکھیا مولا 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 تیرا نانا کفر خرچایو اللہ واسطے ایک درشن تیرا لاکھ حج سے بڑا. او یار بے نیازی نہیں، کیا بات ہے پر تساں جیو پر تساں جیو تہاڈی زندگی ہوئے استعمال ہویا موت تے قضا، موت تے قضا. کلو نفس ذائقۃ الموت، جڑا بندہ دنیا تا ہے اس دنیا چھوڑنی ضرور ہے. آکھیا کیا ہے اگلیاں سطراں تے پوری توجہ تہاڈی توجہ دا طالب. میں آکھیا مولا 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 تیرا نانا کفر تیرا لاکھ حج سے بڑا خرچایو موت سے پہلے دیکھو میں رقبہ تیرا یا حسین. موت سے جڑے ویکھنا چاہندے ہو خرچایو، جڑے ویکھنا چاہندے ہو خرچایو. آکھیا کیا ہے اس کے مجھے اب جائے قضا والی. ارے بولو جی ٹھیک ہو، میرا عیسا ہو گیا، مقصد عبادت ہے. آؤ چاند منٹ اونا فینی نو پرسا دئیے جڑیاں سکے بھرا دی لاش تو میں چپ کر کے گزر گئیں جی میں کہندا کچھ نہ لگدا. عبادتن 2:17 اون دے بعد ایک جم دو ہے آ صبح شام ورد علی
علی تو پکا لے دوستا دکھا دی دوا ملوے سیا سبحان صاحب مہربانی کریا نے ذکر سنیا کرو بندے نہ سنیا کرو اوکھی تے مشکل دعا ذہن چ لے بابو عظیم عبادت ہے عظیم وظیفہ ہے کرنا کیا ہے عمل اوکھا ہے زینب دے ویر دی گھر وچ پوڑی چا وچا زہرا دی دعا ملوے سیا زینب دے وین ہکا کرنا ہے پہلے پہلے دعا منگو میرے اللہ کوئی بہن پھرا کسدا نہ ویکھے بس جولیاں پھیلا پو اولاد والے بیٹھے ہو دعا منگو میرے اللہ کوئی دھی پیو کسدا نہ ویکھے عبادت سمجھ کے ہائے ضرور کرنی نا آؤ میں دساں کربلا دم دل ایک دی آئی پیو دا سر سجدے وچ آئی دی سات قدم دی ود کلوتی آئی ظالم ضربا چلے در آئے دھی آدی رہی نمار اندے چھوڑا من والا کوئی نہیں ریا اے ظالم آئے خنجری چلے دارے آئے تے میرے امام دے نال ہکالی کرے دارے آئے اس بغیر تاکیا کیا ہے سارا مضمون چھوڑ دیتا ہے ظالم آدھے تو جو زخمی ہاویں میں تے کافی آڈے وہاں ہکا ضرب چلائے او تے کون تیرا ضربان تانیتین آوے باہر آن دے آئے ضرور کرو علی والے بیٹھ توڑیاں دھیاں بہنہ دے پردے ہو من ظالم آدھے میں من گیا تو صابری تے تھو ود گئی دھی زہر آئے او نہیں قدم خیام چوں باہر آیا باویں کس گئے پتر کیا بات تے میری سین تواڑیاں کوکاں قبول کرے سونا استقبال کیتا نے ایک تمیتی وین اور کریں دا بھراواں دے بھرا بیٹھے ہو میری ماواں بہن دیاں یا بیٹھیاں بھراواں دیاں بہن بیٹھیاں تہاڈی توجہ واسطے طبیعت واسطے ایک وین اور کریں دا بہو سونی آئے کیتی نے روندیاں اکھاں نال جھولیاں چاہ کے دعا منگو آدھا پیا شالا ترٹے دی نمار ہو بھرا دے مک وین دی ساری آسے او جے پتر نہ ہون ویرے ہون تاں بھی وقت تھی ویندا ہاتھ مار کے آکھ اے حسین تیری غربت تو قربان ادا پیا شبیر کو اپنی ہے وہ غربت دا تھیا اویلے احساس او جڈا یارویں ضرب تے شمر نے پچھیا تیرا کن گیا ویر بغیر تا دے ہن بولیا جیندے آسرت دھیاں لے کے ٹریا وے جیندے آسرت بہنی لے کے